سفر تے ویندے پن سنار درخان درزی اے ترے جو ویندے پن نا تے ایک درویش رستے کھڑا ہا درویش جان دے فقیر فقیر کو جان دے ساری بولی وچ کو آدن ولی توجہ ہے درویش حب درویش سارے تا پہلی دن سبق حب درویشاں کلید جنت تست و دشمن عیشا سزائے لعنت تست اللہ والیاں دا پیار جنت دے تالے دی چابی ہے جڑا اللہ والیاں کو بھوک دے اللہ جمل جہان دی لعنت کٹھی کر کے اندے بوتھے تے وسا دے دے جے کر چاہنے جنت تے ونجو ول مہر علی نال پیار کرنا پوسی جمال اللہ ملتانی نال پیار کرنا پوسی دات علی حجویری نال اباب جی وقار اے جڑے ترائے بندے میں دے پن کون کون سنار درزی چپ کر کے بے درخان تے فقیر آکے اللہ والے آکے ویندے پہ بے میں کلا ہاں جڑے شہر تُسا ویندے پہ بے سجنوں مجنہ میں بھی اڑیں گے تے چلو مہربانی کرو میں کو بھی نار لئی لو انہاں کے ٹھیک ہے لیکن ساری ایک شرط ہے اسا مولویاں کنے راندے پروبرے ہیں کیونکہ مولویاں نال ساری بندی نہیں اسا ترائے آنج روٹی کھا تو آنج کھاویں کہ ویسوں رلے گھن کے اسا ترائے خیمہ آنج لے سو تو آنج لاویں اسا آنج باسو ساڑے رلے نہ باویں جو ساکو بزرگ دا سکی ہاں مولویاں دے کول چپ کر کے بینا توجہ ہے آباب جی وقت اس واسطے جرے ویلے اترائے کٹھے تھے تے ایک ڈرن درویش کٹھے رات پہ گئی ہن انہاں آگے رات کو پائے وینن چور تے سامان لوٹ وینن تے سارے کول سامان قیمتی ہن این کرو جو واری تقسیم کرو ایک ایک بندہ پارا دے وے تے بے بندے سمیت مثال دے طور تے رات آئی 8 گھنٹے دی تے بندے ان 4 انہاں آگے ایک بندہ 2 گھنٹے جاگے پہلی واری آئی درخان دی انہیں آگے درخان کو تو اٹھی تے تو پارا دے اسا طرح سمجھے اے 2 گھنٹے جو درخان جاگا نا تے کو گھل نامل پئی این آگے میں کو متا نیندرا ونجے سامان لوٹی ونجے تے سارا الزام میرے اوتے پے ویسے میں خدا چھٹی بھرنی پوسی لہذا ہوں آکے بھئی میں کہیں کھیڑ لگ باواں ہوں آری چاہتے درخت کو کپ کے ایک بندے دا مجسمہ بنا کھڑے جرے ویلے جسم بنائے درخان نے تے ولائی دے 2 گھنٹے مکمل تھے اے اللہ پر مثال دے کے بات پہ سمجھے علماء فرمیدن کہ جرے ویلے 2 گھنٹے مکمل تھے ایک لکڑ دا جسم بھی تیار ہو گئے والوں اٹھے درزی کو آگے جو اٹھی دیکھ ویلا نہ بیٹھا رہا میں اپنا ہنر دکھائی میں نا تے تو 2 گھنٹے بھی گزارتے اپنا ہنر ہی دکھا تے درزی جر ویلے اٹھے لیر ایڈو چھک لیر ایڈو چھک لیر اوڈو چھک یہ چولا تیار کر کے چولا پوا کھڑے تے جر ویلے 2 گھنٹے انہیں مکمل تھے تے اٹھائے نے سنار کو آگے میں اٹھی درخان اپنا ہنر دکھائے میں اپنا دکھائے ویلا نہ بیٹھا رہا میں تو نیندر آونے تنگ کرے سے نیندر اپنا ہنر دکھا کھیڑ لگ باؤ تے سادہ پارا ہی دے میں اے اٹھے تے حکے تے تارا چھکے تے مروڑ گروڑ کے این والیاں تے پوپا تے کانٹے بڑھا کے این کنائے چیتے نکے چیتے گالے چی ہار پوا دیتے این دے 2 گھنٹے بھی مکمل ہوئے تے تحجد دا حصہ آیا اللہ والے دے سے تے این جو سنار اٹھایا نا تے اللہ دی رحمت اے جڈانی سارے نال بولیں تو پہلے دھڑکا دینے توجہ نہیں لگی تھی مولویاں نال جڈانی بولیں دھڑکا دینے تے جڑے دھڑکا دے کے مولویاں نال بولیں دو تواڈی تے میاں مجبوری ہے تے باقی تے جڑے ویلے سنار اٹھے نا تے مولوی سمجھ جائے اٹھی مولوی سے درخان اپنا ہنر دکھائے میں اپنا ہنر دکھائے درزی اپنا ہنر تیرے وچ بھی کوئی ہنر ہے یا کوئی نہ اگر ہیا توالی میں ویلا نہ باوے میں سمدہ پیا سا جر ویلے فجر کو اٹھوں تا تیرا ہنر ہی ساکو نظر آوے ای کو دیا چا ڈاند آئی اٹھے تحجد دا ٹائم وضو کیتے سی مسلح بچھائے سی بزرگ مسلح تے بے کے 2 نفل پڑے سی دعا دیا چاکہ دے مولا تے تہاڈی سڑی جان تے در در مری جان ساکو لوگ میڑے دے دے مار چھڑے سے اللہ مہربانی کر میں تیری بارگاہ دے اندر اجزو ان کی ساری نال دعا منگدا ہندی اندر روح پاچا بس بزرگ دا دعا منگڑا اللہ نے روح پا کے اون دے اندر اگوں ایک خوبصورت دوشیزہ لڑکی بنا چھوڑا جر ویلے اے لڑکی ان دے اندر روح آئی تے اے شکل انسانی وچ تیار ہوئی تابا بیزی وقار تے اے ترائے اٹھے رولا پہ گیا
ہوں سب تو پہلے درخان بولاؤں آگے چوئر میری ہے کیوں بھائی تیری کیوں ہے وہاں کے دیکھو بھائی لکڑ دا بت میں بنائے سب تو پہلے بت میں بنائے لہذا چوئر میری ہے درزی آگے جول جول کام کر اپنا کپڑے میں پوین اے میری ہے سنارے آگے واہ بھائی واہ جائیں والیاں پوین ہوں دا کوئی حق ہے نہیں تو سڈو ہے کس کو میری ہے فقیر انہیں کو سمجھاون واسطے ہو جو میڑ ہماری کھڑے ہیں باقی لوڑ نہ ہے فقیر آگے عقل کرو حیا کرو اگر تریے ہنر دکھائے تو یہ بیکار ہنر ہے روح تا میرے آنکھیں تے آئی ہے لہذا اے میری ہے رولا پہ گیا انہاں آگے آؤ جلوں فیصلہ بادشاہ کنے کروینے ہیں تے سجڑوں میری گال سمجھ آوے نا دل دی تختی تے لکھائے تے بلکہ آمین بھی ضرور رکھائے دعا بوں وڈی دیندا پیاں اللہ کرے کدا کہیں غریب دی دھی دا فیصلہ زمیندار دے بوہے تے نہ تھیوے جے کو سمجھ آئی آمین آکھے اللہ کرے کہیں غریب دی بیٹی دا فیصلہ زمیندار دے ڈیرے تے نہ تھیوے اے جرویلے کٹھے تھے تگن تے ون کے زمیندار کو اکنے ایسے رولا حل کرو مسئلہ وہاں کہ واہ بود مرو اے تا میرے گھر دی کنیز ای گم تھی گئی روجی دیوارے گلے دا ودا اے چرائیں دی کہنی میڈی ہے انہیں آگے کھا گنو کھٹیاں جدا کروے سو وڈیاں کنے فیصلے دا تیزن فیصلے ہی ہن کون سر چاوے پرو بندہ بادشاہ تے زمیندار ای تکڑنی تلوار تے گاٹا لاگت لیں ہن کیا کرو انہیں آگے صحیح عقل کرو حیا کرو بادشاہ سلامت بندے دے پتر بنو اے تواڈی کی دعا گئی اے ساری اکھی دے سامنے بڑی وہاں کے بائے رستہ نہ پیندے وے یا سٹا تلوار کھتی ہے بس ہن جیڑا بولے دے جان کنے ویندے اللہ فرمائے جبریل چیتے گن رل ونج ذری فیصلہ تا کرا جبریل علیہ السلام آئے اللہ اکبر آکے انہ دے درمیان سفید ریش چٹی ڈاڑی کمر اللہ اکبر جھکی ہوئی ذری گالے بندہ بزرگ دی صورت دیکھے تے شرم آیا ہوئے بندہ چٹی ڈاڑی دا حیا کرے دے اون پوچھا جڑا وہ اجنبی ہے جبریل شکل انسانی بیٹھ اگر تسا آکھو فیصلہ میں کرا چا بادشاہ کے ٹھیک ہے فیصلہ تو کر لیکن اتنا یاد رکھے جو بادشاہ میں ہاں تے جبریل کھل کے آکے میں کو جائیں بھیجے او بادشاہ دا بادشاہ ہے تو کیڑی بادشاہی دی گال پیا کرے وہاں کے سنار آدے میڈیے درزی آدے میڈیے فقیر آدے میڈیے اللہ اکبر درخان آدے میڈیے بادشاہ پھٹ گئے آدے میڈیے اے جو چھوئر چپ کر کے کھڑی ہے ہندے کنو نہ پوچھو چاہے کہہ دیئے جڑا پوچھنے مئی کنے مئی آکے جتھا میں انہا کو ملیاں اٹھیں کہہ دلو جر ویلے گیا او شکل انسانی دا پتلا اٹھائیں تاباب جی وکار جتھو درخان درخت دی لکڑ کپی ہے لکڑ کو کپ کے تراش کے بدن تے جسم بنایا سی اے لڑکے ٹردی گئی ہے وان کے اس لکڑ دے درخت کو گلکڑی پاتی سی لکڑ دے اندر پائے وسط تھی گئی ہے کپڑے بھی تھیں رہ گئن والیاں بھی تھیں رہ گئن بھائی اللہ اکبر روح اللہ دیئے اللہ کنے چلی گئی ہے اللہ فرمائے اے انسان کوئی گال سمجھ آئیے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى تیرا جسم ہے جسم دے اندر روح میں خدا پاتی ہے بل دنیا دے اندر 50 سال 60 سال 70 سال زندگی گزاری بھی بل روح کو کڑھے سو لیکن یاد رکھے جتو تیری مٹی چاہ کے تیرا جسم بڑھایا ہمیں جت مرضی ٹور بدا آسے ہکڑی